جلال والاکرام دی ذات عظیم واسطے ہر قسم دی حمد و ثنا انگن تلا تعداد درود و سلام امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے عزیز ساتھیوں دوستوں بزرگوں ماہ ذیقات اپنے اختتام دی طرف رواں دواں ہے۔ یہ وہ مہینہ ہے جنہوں حج دے سفر دا مہینہ کہا جاتا ہے۔ لوگ اس مہینے دے اندر سفر حج کی تیاری کرتے ہیں، نکلتے ہیں۔ یہ دوران ذوالحج یعنی حج والا مہینہ اللہ بولو دعا فرماؤ رب العالمین سانو بھی حرمین شریفین دیاں بارہا زیارتاں کرن دی توفیق نصیب فرمائے۔ ان مہینیاں دے اندر لوگ بڑی کثرت دے نال ایک شخصیت دا ذکر خیر کر دیں۔ جنہ دا تذکرہ میں گزشتہ خطبہ جمعہ مبارک تو شروع کیتا ہے۔ او عظیم ہستی جنہ نو جد الانبیاء کہا جاتا ہے، جنہاں نو خلیل اللہ علیہ السلام دا لقب ملیا۔ ایو جلیل القدر عظیم المرتبہ پیغمبر نے جنہاں کی پشت جو نسل جو اللہ نے ہزاروں انبیاء پیدا فرمائے۔ انہاں دی ساری زندگی امتحاناں آزمائشاں قربانیاں دے اندر گزری ہے۔ پھر اللہ پاک نے ایسا مقام عطا فرمایا، ایسیاں عظمتاں عطا فرمائیاں، اللہ نے سارے امتحانات جو اپنے خلیل نو سرفرو فرمایا۔ قرآن کا مطالعہ کریے، اللہ نے قرآن اندر کئی الفاظ بیان فرمائے ہیں جو دوستی دے معنی دے دلالت کرتے ہیں، جنہ کا معنی دوستی ہوتا ہے۔ قرآن اندر اللہ نے ایک سفر ایک لفظ قریب استعمال کیتا ہے، جدا معنی ہم سفر دوست لئی ایک اللہ نے لفظ رفیق استعمال کیتا ہے۔
جدا معنی ہے نرم دل دوست. اسی طرح اللہ نے ایک لفظ بیگانہ استعمال کیتا ہے جدا معنی ہے رازدان دوست. ایک اللہ نے لفظ خذول استعمال کیتا ہے جدا معنی ہے زبانی کلامی اتو تو دوست. دوستاں دیا بھی کیٹاگریاں ہوتی ہیں نا. ایک اللہ نے لفظ خلیل استعمال فرمایا ہے. خلیل کا معنی جو کہ سارے دوستاں کے جو الفاظ نے سارے قسمہ کے الفاظ کو اعلیٰ ترین دوستی ہے جو خلت والی دوستی خلیلی والی دوستی سب تو اونچی دوستی صرف میرے والے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو اللہ نے اپنا حبیب بنایا. انہاں دا مرتبہ شان سب تو زیادہ ہے. پچھلے جمعے اندر میں دسیا سی کہ حبیب انہوں آتے ہیں جنہوں سارے جگ وچوں اللہ سب نالوں زیادہ چاہے تے خلیل انہوں آتے ہیں جڑا ساری دنیا وچوں اپنے رب نوں زیادہ چاہے. تو اللہ نے پیارے خلیل ابراہیم علیہ السلام کو اپنا خلیل بنایا. اللہ جل جلالہ قرآن اعلان کر رہے ہیں. اللہ فرماتے ہیں وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا. اللہ نے لوگوں اسی اپنے ابراہیم نبی علیہ السلام کو اپنا خلیل بنایا ہے اپنا پیارا بنایا ہے. پھر رسم دنیا ہے دنیا کا انداز ہے یار یار نو آسمان دائے دوست دوست نو آسمان دائے کدھرے انہوں تو کھانا دے دے کدھرے میرے نال دغا نہ کر لے. اس لئے دنیا کا یہ انداز ہے یار یار نو آسمان دائے او دا امتحان لیتا ہے دوست دوست دا امتحان لیتا ہے. اور غور کرنا کسے دا امتحان کوئی دنیا دار لیتا ہے کسے دی آزمائش کوئی جناب اللہ والا کرتا ہے کسے دا امتحان کوئی امام تے خطیب کرتا ہے. جڑی ہستی دا آج تذکرہ کرنا جا رہا وا جنہ کی شان دے عظمت بیان کرنی جا رہا وا اے او ہستی ہے جنہ دا امتحان جنہ کی آزمائشاں کسے عام دنیا دار نے نہیں دیا کسے عام دنیا والے نے امتحان نہیں لیا بلکہ امتحان لین والی ذات خود اللہ ذل جلال دی ذات. اللہ نے آپ امتحان لیا ایک
امام بناؤ گے کہ نہیں؟ تے اللہ نے لا ینال عہد الظالمین، سونیا تانوں امام بنایا ہے پر تہاڈی اولاد وچوں ظالماں نوں امام نہیں بناواں، میں فاسقاں نوں امام نہیں بناواں گا، اپنے باغیاں نوں امام نہیں بناواں گا۔ میں اللہ ذوالجلال نے ویکھ لو پیار کنا کیتا ہے۔ آؤ میں دسنا جا رہا ہاں، جنہ اللہ دے قریب بندہ ہوندا جاندا ہے، جنہ اللہ دا قرب بندہ حاصل کر لیندا ہے، اللہ دے امتحاناں جو پاس ہونا شروع کر دیندا ہے، اے مصیبت آئے تے صبر دا مظاہرہ کردا ہے، تکلیف آئے آزمائش آئے تے اللہ دی رضا تے راضی رہندا ہے، تے جے انعام ملن لگ پین تے اے شیطانی کم نہیں کردا، لڈیاں نہیں پاندا، جمالا نہیں پاندا، ڈھول ڈمکا نہیں کردا، بلکہ اے جدوں نعمتاں ملن لگ پین تے پھر اللہ دا شکریہ بھی ادا کردا ہے۔ ایک مقام ایسا بھی قرآن دا آیا، اللہ ذوالجلال اپنے خلیل اللہ علیہ السلام دے تذکرے آپ میرے تاجے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرما رہے ہیں، تے اللہ دے نے سونیا تاجے تو پہلا انجج دے میرے پیغمبر بھی آئے نے، انجج دے نبی بھی آئے نے، اللہ دے نے انَّ ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا، اللہ نے میرے خلیل میرا ابراہیم علیہ السلام کانا امتن کلا ایک امت سی، ساری کائنات میریاں برابر کر رہی سی، ساری کائنات میرے حکم دیاں حکم دولیاں کر رہی سی، ساری کائنات اے شیطان دی پیروکار سی، تے کلا میرا خلیل کلا ہی میری عبادت کر رہا سی، تے ویکھ لے میرے اللہ نے ایک قانون بھی دسیا ہے، کلیہ قاعدہ بھی بیان کیتا ہے، ایتھوں اے پتہ چلیا اللہ نو صحیح معنیاں چ منن والا امت اونوں ہی کہا جاندا ہے، سواد اعظم اونوں ہی کہا جاندا ہے۔ اج لوگ آندے نے اسی حق دیواں، جے دلیل پوچھیے تے آندے نے ساڈی تعداد بڑی زیادہ ہے، آندے نے اسی حق دیاں، صراط مستقیم تے اسی ہاں، سیدھا راہ تے ساڈے کول جنت اسی جانا ہے۔ اچھا جی تہاڈے کول دلیل کی ہے؟ دلیل اے وے کہ ساڈی دنیا وچ تعداد بہتی، تعداد ساڈی بہتی، کیا اے ضابطہ قانون منن چاہتا ہے؟ میرے نبی بدر دے میدان چ نکلے تے تعداد حق والیاں دی بہتی سی کہ بولو، اور تھوڑی سی کہ بہتی سی؟ تھوڑی سی حق والیاں دی۔ جے میرے نبی احد وچ نکلے حق والیاں دی تعداد تھوڑی ہے، میرے مصطفیٰ خندق وچ نکلے حق والیاں دی تعداد تھوڑی ہے، قدم قدم تے ساری زندگی ایہی نظام چلتا آیا ہے۔ جے نوح علیہ السلام کا تذکرہ قرآن چ پڑھا، 950 سال کم و بیش اپنی قوم نو واز کیتا، تے حق والے کنے بنے؟ 80 یا 82 مرد تے عورتاں ملا کے، تو پتہ لگیا اے قاعدہ قانون ضابطہ قرآن نے دسیا ہے، نہیں ضابطہ کہ جنہ دی تعداد بہتی ہوئے، جنہ دے فالوور بہتے ہون، جنہ دے منن والے بہتے ہون، جنہ دے چاہن والے بہتے ہون، ضروری نہیں کہ حق دے ہوئی۔ اللہ دے میں اِنَّ ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا،
شرک بھی نہیں سی کیتا، میرے خلیل نے میرے نال کسے نو سانجی بنایا نہیں سی بنایا، میرے خلیل نے کسے نو میرا شریک بھی نہیں سی ٹھہرایا۔ پتہ لگیا اللہ دے جڑے قرب جان والے ہوندے نے، اللہ دے پسندیدہ لوگ جڑے ہوندے نے، اوہی ہوندے نے جڑے رب دے نال کسے نو شریک نہیں بناندے۔ تے اگلی گل کی ہے، اللہ دے نے میرے خلیل دیاں خوبیاں اور کی سن علیہ الصلوۃ والسلام، فرمایا شاکرا لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ امتحان آئے، آزمائش آئیاں، غماں دے پہاڑ بھی گرے نے، ساری کائنات مخالفتاں تے اتر آئی ہے، تے انہاں مصیبتاں پریشانیاں دے باوجود نہیں آکھیا اللہ کیڑیاں مصیبتاں دے پا دتائی، اے نہیں آکھیا اللہ اے کس انداز سے زندگی میری بنا دیتی ہے، بلکہ اللہ نے میرے خلیل دیاں خوبیاں کی نے، شاکرا لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم۔ ہر ویلے میرے خلیل نے رات گزری ہے تے میرا شاکر بن کے رہنے، جس دن آیا تے میرے خلیل دی زبان تے شکرانے دے کلمات ہی نے، تے میرا خلیل علیہ الصلوۃ والسلام اس سیدھے راہ تے صراط مستقیم تے چلن والے نے۔ آؤ ذرا غور کرنا، میں دس رہا ہاں کہ اللہ والیاں نوں مشکلاں آندیاں ہی ہوندیاں نے، اے اللہ دے پیاریاں نوں امتحاناں جو گزرنا پیندا ہی ہے، اللہ والیاں نوں تکلیفاں دے سامنے کرنے پیندے نے۔ میرے پیغمبر دا ایک یار ہے، میرے مصطفیٰ دا ایک پروانہ ہے، میرے پیغمبر دا ایک جانثار ہے جنہاں دا نام ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کلے نبی دے صحابی نہیں بلکہ میرے مصطفیٰ دے ماموں بھی لگ رہے، سبحان اللہ سبحان اللہ۔ اے حدیث بیان کر رہا میرے پیغمبر دا پروانہ، میرے نبی دا جانثار حدیث بیان کر رہا ہے، تے آقا علیہ السلام نو پوچھتے ہیں اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، ایُّ الناس اشد بلاء، ایک دن آتے نے آقا لوگوں جو وہ کون لوگ نے جنہاں نوں سب تو زیادہ تکلیفاں پہنچ، سب تو زیادہ کئی وقت جنہاں پہ آئے، امتحاناں نال ہمکنار کیتا گیا، آزمائشاں وچ مبتلا کیتا گیا، آقا کون لوگ نے؟ تے نبی علیہ السلام فرماندے نے وَقَالَ الْأَنْبِيَاءُ، آقا فرماندے نے سب تو زیادہ جنہاں تے آزمائشاں ہوئیاں، اج میں تسی
چاہنا نال نال تھوڑی تربیت بھی ہوتی جائے، نال نال دین اسلام دی تعلیم بھی بتائی جائے۔ پوچھنے والا نبی دا یار پروانہ آندا سونیا سب تو زیادہ آزمائشاں اندر مبتلا کنہاں نوں کیتا گیا، سب تو زیادہ تکلیفاں مصیبتاں کنہاں نوں پہنچیاں؟ تے آقا فرماندے نے الانبیاء، سب تو زیادہ آزمائشاں آئیاں نے، سب تو زیادہ تکلیفاں آئیاں نے تے اللہ دے نبیاں نوں آئیاں۔ ہن پیار اللہ نال کتنا ہے نبیاں دا، محبتاں کتنیاں نے اللہ نال نبیاں دیاں، زندگی پر کدی نافرمانی نہیں کیتی، راتاں گزردیاں نے تے فرما برداری چ، دن گزرتے نے تے فرما برداری چ۔ اج ساڈا تے لمحہ لمحہ اللہ دی بغاوت تے اودے نبی دی بغاوت چ گزرے آ، ساڈیاں غمیاں بھی شیطان والیاں، ساڈیاں خوشیاں بھی شیطان والیاں، ساڈے کاروباراں دے اندر تجارتاں دے اندر بھی شیطان دے وار چلتے رہے، بدیش ہوئے تے کام شیطانی، دنیا دا مال و دولت ملے تے کم شیطانی۔ اج آخری وقت آیا تے تامی نبی علیہ السلام کی تعلیم نو چھڑ کے تے رسماں تے رواجاں نو اگے رکھیا ہوئے۔ لیکن اللہ دی انبیاء انہاں دا ایک ایک لمحہ تے ایک ایک سیکنڈ او گزرے تے اللہ دی فرما برداری چ گزرے، بغاوت نام دی شے نظر نہیں آتی، نافرمانی نام دی چیز نظر نہیں آتی۔ آقا علیہ السلام فرماتے ہیں الانبیاء تے نبی دا پروانہ دے سونے انہاں دے بعد پھر کون نے؟ تے آقا علیہ السلام فرماتے ہیں پھر درجہ بدرجہ، جویں جویں کسی دا ایمان بڑھ جائے گا، جویں جویں کسی دا ایمان زیادہ ہوئے گا، جویں جویں کسی دے آزمائشاں زیادہ آن گیاں، جویں جویں کسی دے مصیبتاں تکلیفاں زیادہ آن گیاں، آقا فرماتے ہیں فَيَبْتَلِي الرَّجُلُ عَلَىٰ حَسْبِ دِينِهِ، آقا فرماتے ہیں اللہ ذو جلال اپنے بندیاں دی آزمائش کر دینے تے انہاں دے دین دے حساب نال کر دے، جنہ دین زیادہ ہو نہیں آزمائش زیادہ ہے۔ کافروں دی آزمائشاں کیوں نہیں؟ انہاں دے کتے بھی دودھ نال پلدے ہیں، ایسیاں ایسیاں گڈیاں چ سفر کرتے ہیں جہڑیاں اج دے غریب نے کدی تصور بھی جنہاں دا نہیں کیتا۔ وجہ کی؟ میرے تواڈے پیر و مرشد علیہ السلام دا فرمان یاد آئے، آقا فرماتے ہیں الدنیا سجن المومن، الدنیا سجن المومن وجنت الکافر، اے دنیا اللہ نے کافر لئی جنت بنائی ہے، اے دنیا مومن لئی اللہ نے قید خانہ بنایا، جیل بنائی۔ جیڑا صبر کر گیا، شکر کر گیا، وہ دی رضا تے راضی رہ گیا، میرے آقا دا گناہ کوئی نہیں، غلطی کوئی نہیں، عیب کوئی نہیں، ساری دنیا نو اللہ حکم دے دینے عیباں دے نزدیک بولو کچھ نہیں ہوتا، بولو عیباں دے نزدیک نہیں جانا۔ انبیاء کی ذات جنہ دے بارے